وچ دین بچاون پیرایا آخری دفعہ ہاتھ چاہو چل آخری دفعہ ہاتھ چاہو کربل دے وچ دین بچاون پیرایا سوہنا پیر شبیر آیا سوہنا پیر شبیر پیر شبیر دے ناتے بولو پیر شبیر دے ناتے بولو کربل دے وچ دین بچاون پیرایا سوہنا پیر شبیر آیا سوہنا تقدیر جیویں آزمایا لبیک حسینی علایا تقدیر جیویں آزمایا لبیک حسینی علایا امتحان جنا گھبرایا تے غازی ویرایا پیر شبیر آیا سوہنا پیر شبیر آیا پیر شبیر دے ناتے ہاتھ چاہو سوہنا پیر شبیر آیا سوہنا پیر شبیر آیا اوے دادی شام یادے اتحال اے پیر سجا دے ہاتھ چاہو خدا واسطے ہاتھ چاہو اوے دادی شام یادے اتحال اے پیر سجا دے اللہ ڈھیر دے بھی یا جیویں دینی عبادت لکھ تحریر آیا اچھا بھائی یہ سارے شہداء شہید تھی گئے ظالمہ نے سر کٹ کی دن سر نیزے دین اوکتے ہیں حضرت امام سجاد دے ہتھ کھڑی ہیں پیرہ میں جلانن ایجاد زنجیرن میرا پیر سجاد ایمیں ودا ٹوٹے جیویں نمازی رکوع چھوڑے دل نہ سنو جیویں نمازی رکوع چھوڑے امام سجاد نے ایمیں ٹورین پاک سینی کو ظالمہ نے قید کی تے پیر ثاقب رضا مصطفی جیڑا پوری دنیا دا بڑا عالم ہے کل میں ان دی تقریر سنیے نیٹ تے انہیں جملہ دیتے آپ کو ہکے اوشتے بی بی زینب پاک ہکے اوشتے بی بی شہربانو ہکے اوشتے آپ کو امام سجاد کو ظالمہ نے بلائے ہاتھ ابے دا سر دیتے کہیں ویلے ابے کو دیکھتے روندے ہم کہیں ویلے اکبر کو دیکھتے کہیں ویلے غازی پاک دے سر کو دیکھتے روندے ہم اثر دا ٹائم تھی گئے قافلہ رک کے بی بی سکینہ پاک اماں زینب دے کو ہاتھ بدن اماں میں کوئی اجازت دے کئی راتی تے کئی نہیں تھی گن میں ستی کہنی ظالمہ نے نندر کہنی کرنی تھی میں سن دیا 4.25 سال دی مولا حسین دی بیٹی ایک ریت دے ٹبے تے سن گئی ہے اماں جلے ٹرو میں کچھ جگہ گھنائے ان ظالمہ نے جلے کافلہ ٹورے وقت نہیں دیتا جو پاک بیبیاں بیٹی کو جگہ میں بی بی ستی رہ گئی ہے کافلہ چلا گئے بی بی ستی رہ گئی ہے کافلہ چلا گئے جنہ کافلے نے 3 کلومیٹر یا 3 میل سفر کی تھے مولا حسین دی سانگ دادرے بھی مولا حسین دی سانگ زمین تے آئیے سانگ دا بندے رلن سانگ نہیں چوی وی رلن سانگ نہیں چوی 100 رلے سانگ نہیں چویا انہاں ڈٹھے جو لگ دے
امام سجاد اپنے پیو کو روک گھدے، حسین نہیں ٹردا، ایک بدبخت نے امام سجاد کو کنڈ دے پچھو کوڑا مارے، وہ پیو کو آنکھ ٹردا کیوں نہیں؟ آپ روتے ہیں بابا ٹردے کیوں نہیں ہوئے؟ بیمار کو کوڑے پہ لگ دیں، فرمایا پترا صبر کری دین بچاوے۔ میرا پتر، میرا سجاد، میرا زین العابدین کوڑے برے لکھنے نا تے ساڑھے تک خاندان شہید تھی گئے، ساڑھے تک سوائے تیرے کوئی بچہ ہی کہنی ہے۔ میرے قاسم دی لاش تے گھوڑے دوڑا دیتے نے، آکو سارے دے سر کٹے نے، پر قاسم پاک دا جڑا گلہ گھوڑے دے سنبھا نال کٹے، گھوڑے دے سنبھا نال کٹے نے۔ میرا پتر صبر کری، ابا تیرا پتر ہاں زین العابدین میرے نام ہے، اے تڑس تو ٹردہ کیوں نہیں ہوئی؟ جے ہن داد نہ دیتی سمجھ سنجل سے جایا کہنی۔ حسین دے سر وچوں آواز آئیے، فرمایا سجاد میں کیویں ٹراں میری دھی پیچھے رہ گئی۔ نیگا روندے بیٹھے، نیگا روندے بیٹھے، نوجوان روندے بیٹھے، میں کیویں ٹراں میری دھی پیچھے رہ گئی ہے، جلدی کر زینب عالیہ کو نال کر، تو ونج پچھا 3 میل دور میری دھی کو چاؤ۔ اے میری او دھی ہے جیڑی میرے سینے تے سن دی، اے میری او دھی ہے جیڑی میرے سینے تے سن دی آئی، چاوا سمڑ دی جان اسی لب دی، ریت دے ودی سن دیئے۔ بی بی زینب عالیہ پاک فرمے دیئے، جلے میں بی بی سکینہ دے نال پہنچیاں، سٹے جلے داد روائے، بی بی سکینہ دے نال پہنچیاں، میں ڈٹھے میں برکہ پوش ہے، سکینہ پاک کو جھولی وچ سمئی بیٹھی ہے۔ میں پوچھیں بی بی کون نہیں؟ فرما زینب جلدی آ، میرے سینے نہ لگ، تیرے 9 بھیرا شہید تھی گن، تیرے 9 پتر شہید تھی گن، سفر کی دیوتی جلدی آ، میں غیر نمی تیری